ویلکم بیک ناظرین اساں اون گفتگو کرنے پیا سے اور موج دین اپنی موج مستی وچ مصروف ہن موج دین صاحب سا ٹریک تو بہت سارے لہ گیا وے ہاں جی ہاں جی ہاں جی گل تھی پی چینی دی اے ملک تو گڈیاں لے ویندے نے اپنے ٹریک تو میں لے گیا تے کیا ہو گیا لالا چینی دی گل ائی شوگر دی گل ائی تسا پتہ نہیں کتھا پہنچ ویندے ہو تو پتہ شوگر مل مالکان دی گل ائی ہاں اور اے بھی پروڈیوسر صاحب نے آکھیا شوگر ملیاں نو کچھ نہ کھو کیوں کچھ نہ کھو سستی چینی گرن دن نا ہاں سستی سستیاں گالیں کریں دن بس سستی چینی کہہ نہیں کریں دے سستیاں چیزاں بھی گرن دن ہاں سستیاں چیزاں آپ کو گرن گرن دن اچھا اے دسو چینی تے گال ٹھیک ہے اے خبر ہے تھڈے کول کیا چینی پانڈے دے حوالے دے نال اچھا او خبر وی نال تو کوئی دسے نے جلو پاکستانی پانڈا ہن چینی پانڈے دی گال سنے سی نہیں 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 اے پانڈا جڑا ہے او جاپانی اچھا ماشاءاللہ اور جڑی ہے پانڈے نا او چینی اچھا جی یعنی کہ فیمیل پانڈا اچھا پانڈن جڑی ہے ہاں او جڑی مادہ ہے ہاں او چیننے بالکل یعنی پھینی ہاں تے جڑا پانڈا ہے وہ جاپانی پانڈا انہاں دی شادی تھی پی لالا ماشاءاللہ تو کو کارڈ ہے کارڈ ہے نہیں کزن جو ہے نہیں نہیں وہ کچھ وہنا ہے یار تھا کرن وہنا ہے نہیں وہنا چاہیے دے او تو خیال ہے تو اگر شادی تھی پی اے پانڈے دے بھی منہ وڈے ہوندے تے نک چھوٹے ہوندے لالا تواڈی تو جہانی بڑدی جو مرضی کر گنو اچھا جاپانی پانڈے جڑے نے اے وی اینک لاندن کوئی نہیں جاپانی پانڈے جڑے دوربین لاندن ہاں پاکستانی پانڈے لاندن پاکستانی پانڈے جڑے نا جاپان جاپان والے برات گھن کے آسن لالا جاپان والے گھن کے اس نہیں اور گھر دماد ہو سی پانڈا جاپان دا پانڈا چین دے وچ اور اتھاں کر انہاں دعوت اے وی دتی ہے انہیں آخیا اتھا کہ کھانے شانے کا بھی انتظام کرنا ہے کوئی جھومر تاڑے والے بندے بھی گھن کے آؤ گان شان اسا تے ویسو تو کو نال گھن کے بنے نا او تے جھومر تاڑی کھاونی ہے نہیں نہیں پاونی چاہیے تواڈی شادی تے میں جھومر پائی ہے نا میری شادی تے کتھا پاندا ہو تساں مایا تواڈی شادی تے گیاں تواڈے گھر گیاں جے ویلے جتوئی صاحب دی شادی تے میں گیاں میں کہ لالا جی میں جھومر پیسا میں جھومر پائیے وال میں جتوئی صاحب کو آکھے کہ میرے کو برات دے نال گن ونجو اپنے سہرے گھر تے آکھڑ لگے کہ لالا انہوں نے بندے گھٹ منگے ہو سکتا میں بھی کہنا جا سکا پہلا ولا ہوا غیر سنجیدہ گال ہاں اے پانڈا تے پانڈے جڑے ہیں لالا جی اے دسو بھائی اے جاپان تو جڑا پانڈا آسی تے او اپنی کوار کو جاپان گھن وے سی یا اتھائی گھر جوائی گھر جوائی لالا گھر جوائی تو اڑے لیکار سیم اچھا یہ واسطے انہاں کہ او بندہ چاہیدا ہے جڑا گھر جوائی ہوے ہاں سہرے دے مال تے پل سی ہاں اور او تہاڈا نام انہاں نے پرپوز کیتے جمر تاڑی وی ہوے اتھاں کہ ٹھیک ہے پیسو انچ اتھاں کہ شغل میلہ وی ہوے جمر صاحب کہہ نہیں ہاں مطلب ہر شے موجود بس ٹھیک ہے تو پتا پانڈا ہر ویلے کھاندا پیندا بھی رہندے کیا کھاندا پیندے تہاڈے لکار ہاں کھاندا بھی ہے تے پیندا بھی ہے ہاں سکدا ویندے سکدا ویندے ویسے میرا خیال ہے کہ یہ سارے ملک دے سیاستدان بھی ایک طرح دے پانڈے ہی ہوندے بس کھادی ویندن تے پیتی ویندن لالا تو سے کیوں ولا جلسی کہندو سیاستدان دے پیچھے پی رہندو تے پیتی ویندن سیاستدان نے تو کیا بگاڑے میں کوئی دسو اے ملک دے سیاستدان اوا کو سلاد سمجھندن سلاد سلاد سمجھدے رشن سلاد نہیں وے تیری سلاد او سلاد نہیں میں ٹماٹر شماٹر مولیاں گاجراں اے ساگو مولیاں گاجراں سمجھدے کیوں ساگو کٹ کٹ کے تے کھادی ویندن بس لالا سلاد ولا وی نہیں مکدا جی آدھا نا حلال مال نہیں مکدا او حلال مال ہے سارے عوام لالا پاکستان کو سال ہا سال تو کھان دے پین بڑا خیال ہے رہے کہ مک وے سی میں کو ان گال دے اتے گال یاد آ گئی اپنا ایک بزرگن مری دے علاقے بابا لال شاہ اے مری دے علاقے سوراسی دے وچ او میرا خیال ہے کہ ایوب خان صاحب دے مرشد ہن اچھا انہاں دے بزرگ ہن ایوب خان صاحب انہاں کول ویندے ہن